میرے سارے آدھی کہ سید رشید احمد شاہ صاحب کے عرس دی محفل دے وچ شامل خوشی اور میں سارے اور میں دعا کرنا اس محفل کی صدارت سید زاہد حسین شاہ صاحب سبحان اللہ اور میں دعا کرنا کہ اللہ پاک میرا پڑھنا تو اللہ سننا آسمان میں قبول دی سلطان صدقہ آپ کی بارگاہ میں قبول فرمائے اچھی درود پاک کا نظرانہ وہ بندہ بارگاہ رسالت میں پیش کرے جڑا بندہ دل میں سیکھ لے پھرتا ہے کہ کاش کبھی میری حضور دی محفل ملے تو جو بندہ دعوت دے کہ درود پڑھنا وہ بندہ ذرا ایک درود پاک کا نظرانہ پیش کرے صلی اللہ علیہ سبحان اللہ سبحان اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ہر سید نو ماشاءاللہ سادات کرام دے گھر محفل ہے اور صدارت بھی ماشاءاللہ خود فرماندے پہ ہیں کہ میں ایک ربائی لکھی بس وہ پیش کر رہے ہیں ہر سید نو تو جھکیا کر سبحان اللہ سبحان اللہ ہر سید نو تو جھکیا کر تے تینوں جھکسی سارا زمانہ ہر سید نو تو جھکیا کر تے تینوں جھکسی سارا زمانہ تیرے دشمن بھی بن سجن ویسن جے اینا نال جے رکھ سے جنانا تیرے دشمن بھی بن سجن ویسن تے اینا نال جے رکھ سے جنانا اے لاڈلے علی تے فاطمہ دے اینا دا پاک محمد نانا من منت تو سجنا آجز دی بڑھ آل نبی دا دیوانہ اللہ اکبر رسول کے غلام ہے موت بھی قبول ہے تو زندگی فضول ہے اللہ ماشاءاللہ ماشاءاللہ کیا بات من منت تو سجنا آجز دی تے بڑھ آل نبی دا دیوانہ کی شان حسین دا پچھ دیو بولو سارے سبحان کی شان حسین دا پچھ دیو تے جنو جان دا کل جہانے بمیں تن تو سیس جدا ہویا تے نسو چھٹیا پڑھن قرآن بمیں تن تو سیس جدا ہویا تے نسو چھٹیا پڑھن قرآن نانا کل نبیاں دا شاہ حاکم تے بابا ولیاں دا سلطان کیویں علم
کہ میں علم حسین دا ڈگ سجدے تے عباس جدا نگرانے تے پھر میں کیوں نہ کہاں اے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے اے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے اے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے حکومت تے حکمرانی نبی کولے علی کولے حکومت تے حکمرانی نبی کولے علی کولے سبحان حکومت تے حکمرانی نبی کولے علی کولے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے اینا دی مرضیاں تیری امام مل دے قرآن مل دے سبحان اللہ سبحان اللہ اینا دی مرضیاں تیری امام مل دے قرآن مل دے ایمانہ تے نگہبانی نبی کولے علی کولے اے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے علی اکبر ودا کر کے علی دلال کہندا سی ملک صاحب علی اکبر ودا کر کے علی دلال کہندا سی میرا دل بر میرا جانی نبی کولے علی کولے میرا دل بر میرا جانی نبی کولے علی کولے یزیدی حشر وچ پانی جدوں منگسل تے رب گیا سبحان اللہ سبحان اللہ یزیدی حشر وچ پانی جدوں منگسل تے رب گیا سبحان اللہ اوہ جاؤ پین لئی پانی نبی کولے علی کولے اوہ جاؤ پین لئی پانی نبی کولے علی کولے حکومت تے حکمرانی نبی کولے علی کولے سورج پلٹ دینا تے حاکم جنن دو گیا اے سورج نو پلٹ دینا تے حاکم جنن دو گیا حکمرانی تے من مانی نبی کولے علی کولے حکمرانی تے من مانی نبی کولے علی کولے حکومت تے حکمرانی نبی کولے علی کولے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے بس میں دو شافی حاضری کھڑا دو شافی حاضری میں پیش کر کے جاؤں لے لے
بھائی پانی پینا علی ہے راستہ میرا علی ہے راستہ میرا میری منزل محمد ہے سفر اپنے نقل نقشہ میں دنیا میں دکھا دینا جتھے ہے تنایا میں کوئی پوچھے کہ غازی دا ایک باری بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کوئی پوچھے کہ غازی دا ذکر جو کھا تو کیوں کرنے ملک صاحب سبحان اللہ کوئی پوچھے کہ غازی دا ذکر جو کھا تو کیوں کرنے میں کہنا بے وفاوانوں میں کہنا بے وفاوانوں فقط در سے وفا دینا جتھے